ایک دن مولا علی گئے قبرستان دے اندر تے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور، قبرہ چو آواز آئی مولا علی وعلیکم السلام۔ مولا علی فرمان لگے قبرہ والے تسا اپنا حال مینوں سنانا ہے کہ تواڈے پچھلے دا حال میں تانوں سناواں۔ قبرہ چو آواز آئی علی جس دن دے قبرہ چایا کسے حال پوچھے ہی نہیں تے لج پالا تو پوچھ لیا تے دل کرنا پہلے اسی اپنا سنا لیں۔ فرمایا سناؤ، توجہ نہ میری بات سنیے۔ قبرہ چو آواز آئی مولا علی جدو گھر والے چھڑ کے گئے سن تے کلے اندھیرے چھوٹے جے کمرے چ رہنا پہ گیا تے دو ڈرونیاں شکل والے فرشتے آ گئے۔ بڑا ڈاٹا حساب ہویا، وہ حرام کمائیاں اولاد لی کما کے جڑیاں کوٹھیاں بنا کے آئے سا انہاں دے حساب دینے پہ گئے۔ علی جڑیاں اکھیاں نو سوار کے رکھ دے سان جدو 3-4 دن قبر چاہے نا تے گرمی دی وجہ تو اکھیاں بہ کے رخسارا تے آ گئے۔ جڑے بالن نو ہر ویلے شنگار کے رکھ دے سان 10 دن گزرے تے او بال جھڑنا شروع ہو گئے۔ ایک دن ایسا بھی آ گیا کہ گوشت ماس نالو جدا ہو گیا تے گوشت ہڈیاں نالو جدا ہو گیا۔ ایک جوڑ اکھڑدا سی تے رات نیند نہیں سی آندی، سارے جوڑ ہی اکھڑ گئے۔ حال پوچھن والا بھی